مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیا بہاراں، کلام خدا نو جنہ سینے لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل ہو پیارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل ہو پیارے تے صدقے، اے قرآن دے نل دلوں پیار پاویں، اے قرآن دے وچ منافع ہزاراں، اے قرآن دے نل دلوں پیار پاویں، اے قرآن دے وچ منافع ہزاراں، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیا بہاراں، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیا بہاراں، کلام خدا نو جنہ سینے لایا، کلام خدا نو جنہ سینے لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں، میں قرآن دے گر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، جے قرآن دے نال دلوں پیار پاویں، اے دے وچ تے ہے نے منافع ہزاراں، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیا بہاراں، دے لئی تے غزرت نے مارا سکھایا، دے لئی تے مکے چوپیاں جدائیاں، صحابہ دے پیارے لہو نال بھائیوں، دے نال رنگی نہ ہویاں دیواراں، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیا بہاراں، کلام خدا نو جنہ سینے لایا، نبی نال مل کے تے لٹیاں بہاراں۔